أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. جھوم جھوم کے بلند آواز سارے پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. بلند آواز نہ پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين. اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم. بعد واجب القدر واجب الاحترام معزز و محترم سامعین اکرام صدر محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی گرامی قدر حضرات دیگر نعت خانہ نشر لسان واجب القدر واجب الاحترام معزز و محترم تمام بانیان آبدی کاوشاں دے نال محفل ملاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دے اس علاقہ دے اندر زیر پذیر ہے. بس سلسلہ چہلم شریف دعا کے صدقہ اس رات جس رات صبح حضور اپنی ماں دی گودی تشریف لے کے آئے ساڑھی آج دی محفل پاک کو قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے. خصوصاً میرے انتہائی محبت حاملن برادر بھائی محمد علی صاحب اور دیگر انہاں دی پوری ٹیم میں فردن سارے دے نام تو واقف نہیں لیکن جنہاں دے ذکر چاہے وہ سارے تو ہنو جانن والے ہیں. تو میں آخر تے دعا یہی کراں گا کہ انہاں دے تعارف دے متعلق کہ اللہ کریم جس قدر انہاں نے اہتمام کیتا ہے اور جس طرح انہاں نے محفل نو سجایا اللہ کریم ایویں انہاں دی اور ساڑی اما جان دی قبر نو ایویں سجا کے جنت دے باغاں چ باغ بنا دے لے اور انہاں دے درجات نو مزید بلندی عطا فرمائے. والدین دی عظمت دے حوالے دے نال میں ایک دو باتاں تہاڈے سامنے عرض کرنی ہیں. توجہ دے نال سماعت فرمایا جے جڑے بچے ادھر ادھر دیکھ رہے ہیں پتر میرے ول توجہ کرو. اللہ رب العزت نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. خالق کائنات نے ساری انسانیت نو مخاطب فرمایا تے فرمایا سارے انسانوں سن لو میں تہاڈا رب میں تہاڈا پالن ہار میں تہاڈا پالن والا میں رب ہو کے تہانوں ایک حکمن وصیت کر رہا ہوں کہ میرے تو علاوہ کسی دی عبادت نہ کرے آجے اور میری عبادت تو بعد جڑا سارے تو اہم کام ہے. اللہ نے ارشاد فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے والدین دنال حسن سلوک کرے آجے. تسی سبحان اللہ بولو تو میں پڑھاں قرآن بھائی ہون امت نہیں سبحان اللہ بول لی تھی. یقین کرے جے محفل چاہیو میری گل پہلے سن لو محفل چاہیو جمعہ دا دیہڑا ہوگے تے اثر تو بعد دا ٹائم ہوگے تو سبحان اللہ بولو تے تانوں رب کنا کا اجر دے وے یار. صوفیات فرماندے نے جدوں بندہ قبر وچ جاندا نا تے مرن تو بعد اونوں بھاوے رات نو دفن ہوے دینے ہوے جڑے ٹائم مرضی دفن ہوے نا تے جدوں قبر والے دفنا کے ٹر جاندے نے اونوں ایویں لگدا جویں اثر دا ویلا ہو گیا.
تو صوفیاء فرمایا کرتے ہیں کہ اکثر اولیاء اللہ دا معمول اے وے کہ وہ اثر تو مغرب تک دے درمیان دے وچ ذکر الہی کرتے ہیں. او دی وجہ صرف اے وے کہ جدو مرن گے تے قبر وچ جاندے نے تے فرشتے آندے نے آ کے سوال کرن واسطے تو انہوں ایویں لگدا جویں اثر دا ٹائم ہو گیا. تو او پتہ کی آکھن گے فرشتے او سوال پوچھن گے تے آکھن گے ساڈا اللہ دی یاد دا ٹائم ہو گیا ہے. تے اے دا مطلب اے وے کہ جس رب دا تعارف ساڈے کول پوچھن آئے ہو تے اسے دا تے ذکر کرن لگے ہیں. تے اے اپنی عادت ہونے سبحان اللہ کر کے بنا لو قبر وچ کم آوے گی. ہاتھ چک کے بولو سبحان اللہ. میں دعا کرنا یا اللہ جڑا جنی اچھی ہاتھ چک کے سبحان اللہ بولے اونی جلدی مدینے پاک دا ان مسافر بنا دے. ہن جڑا سارے تو اچھی ہاتھ چک کے سبحان اللہ بولے جمعے دا دھیاڑا یا اللہ اپنی امی تے ابو دے نال حج تے عمرہ کر کے آوے. ہن جڑا سارے تو اچھی ہاتھ چک کے سبحان اللہ بولا یا اللہ تیرا کی جاندا جمعے دا دہاڑا اج سوے تے رات مدینے والے آقا دی زیارت ہی ہو جاوے. ماشاءاللہ بھائی ماشاءاللہ. ہن کام ایتھے کر رکھا جے سارے دی توجہ ہوگی میرے وال. ہن سنو رب دا کلام کہ اللہ قرآن نے پہلے اپنی عبادت دا ذکر فرمایا پھر والدین دی خدمت دا ذکر ارشاد فرمایا. اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. کدھر ارشاد فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. کدھر ارشاد فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. کدھر ارشاد فرمایا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ. کدھر ارشاد فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا. اس ساری آیات اندر اللہ نے سال تو پہلے اپنی عبادت دا ذکر کیتا پھر والدین دی خدمت دا ذکر فرمایا. سوچن والی گل ہے والدین دی خدمت تو پہلے عبادت دا ذکر کیوں تے عبادت تو بعد والدین دی خدمت دا ذکر ہی کیوں. سوچن والی گل ہے. عرض کیتی یا اللہ اپنی عبادت تو بعد والدین دا ذکر کیوں پیا کرنا ہے یا ان والدین دی خدمت تو پہلے تیری عبادت دا ذکر کیوں ہے. تے اللہ نے فرمایا دسنا تو انو چاہنا ساری ساری رات اگر تیری عبادت جو گزر جاوے ساری ساری رات تیری محفلہ دے اندر بھی گزر جاوے دن بھی محفلہ چ جاؤ رات بھی محفلہ دے اندر جاؤ. اللہ فرماتا ہے اگر تیری میری یاد جو ساری رات گزر گئی ہے سارا دن میری یاد جو گزر گئے ہیں اگر ساری رات میری یاد جو ایک سجد جو گزار دے ساری رات تو میری ایک قرآن پڑھ دیا گزار دے میں جو صبح اٹھے تیرے ماں تے باپ تیرے تے ناراض نے. اللہ فرماتا میں نو تیرے رات جگراتے دی لوڑی کوئی نہیں. عرض کیتی آلہ میرے رات جگراتے تے عبادت محفلہ جو جانا کیدوں قبول ہوئے گا. اللہ فرماتا بندے آؤ اگر صبح اٹھ کے ماں دے قدم تے باپ دے ہاتھ جملے رات ستے بھی تیری عبادت جو شمار نہ کرا میں نو رب کون آکھے. اللہ نے فرمایا عبادت کا ذکر پہلے کر کے پھر والدین دی خدمت کا ذکر اس وجہ تو کیتا کہ عبادت کرنیوں پر ماں باپ دا با ادب بن کے کرنی ہو. جڑا ماں پیو دا بے ادب ہے پھر وہ دی عبادت بھی قبول کوئی نہیں. یقین کرے آج صوفیاء فرماندے نے اگر کوئی ہووے ماں دی خدمت کرنے والا نبوت اور صحابیت تو بعد اگر ویکھیا جاوے جنوں بھی ولایت جس ولی نو ملی ہے نا او دے پیچھے ماں دی دعاواں ضرور شامل نے. اے کوئی عام جی چیز نہیں. یقین کرے آجے اے کوئی عام جی چیز نہیں. والدین دنیا تو ٹر جان تے پھر انہاں دی قدر دا پتہ چلتا ہے.
وگرنہ جوں تک تہاڈے جیوندے نے نا اے علی بھائی اور دیگر انہاں دی پوری ٹیم نے محفل کرا کے تانوں بلا کے سمجھا کے واں باب دا موضوع دے کے تے تانوں سمجھانا اے چاہندے نے کہ ساڈی اماں جی تے ٹر گئے اسا خدمت جو بھی کر سکے اے بھی ماں دی خدمت ہے جی محفل ذکر کروا کے تے اصال ثواب دی محفل پہ سجائی بیٹھے نے ہاں اے بھی کسے کسے نوں نصیب ہوندا ہے لیکن اے تانوں سمجھانا اے چاہندے نے کہ ساڈی اماں جی تے ٹر گئی جنہاں دی جوندیاں نے اپنی اماں جان دا ادب تے احترام کر لو جدوں ٹر جان تے پھر بندہ چہرے تکن نوں رہ جاندا جائے او ساریاں فضاواں او ساریاں ٹھنڈیاں ہواواں تے ماں دی گودی دی ٹھنڈی نیند او سارا کچھ اجڑ جاندا جائے میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے ماواں والے اے ماواں والے اے ماواں دے جاندے اے مویاں ماں والے رو رو اے مویاں ماں والے رو رو اے مویاں ماں والے رو رو پھر آپے چپے نزہت المجالس کے اندر ملا عبد الرحمن سفوری رحمت اللہ علیہ نے لکھیا کہ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام پہاڑاں تے سفر فرما رہے پہاڑاں تے سفر فرما رہے گرمی دا موسم ہے تے پہاڑاں تے سفر کریے بندہ عام سفر کرے تے تھک جاندا ہے وہ پہاڑاں تے سفر کر دینے تے اللہ دے نبی موسیٰ نے عرض کی تھی یا اللہ تیرا کلیم نبی ہاں تیرا سونے میں نے سواری عطا کر تھک گیا اللہ نے فرمایا موسیٰ جاؤ فلاں پہاڑی دی آڑ دے اندر غار دے اندر ایک میرا ولی بیٹھے ادھ کو جا کے سواری لے لو اللہ دے نبی موسیٰ ٹورے ٹورے اس بابے دے کلو آئے توجہ ہے نا میرے وال اے توہانوں میں صرف ماں دی دعا پہ دس دا اے جڑے ماں پہ انہوں کچھ سمجھ دے نہیں نا سنو رب نے ماں نو عظمتہ کی عطا فرمائیاں اللہ دے نبی موسیٰ فرماتے نے جدو میں غار دے وچ گیا تے ویکھیا کہ ایک اللہ دا ولی بیٹھا تے اکھیاں بعد نے نگاہاں جھکیاں نے تے ذکر الہی پہ کرتا ہے الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے او بابے دی اکھیاں بند نے تے ذکر الہی پہ کرتا اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں او دے قریب گیا تے جا کے آکھیا السلام علیکم اس بابے نے نگاہ اٹھا کے موسیٰ وال ویکھیا تے موسیٰ وال ویکھے کہنے لگے وعلیکم السلام موسیٰ بیٹھ جاؤ اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں بیٹھ گیا پر دل تے خیال آیا اس بابے نو ملیا پہلی بار انہوں میرا نام کنے دس دیتا موسیٰ فرماتے نے حالے میں دل وچ پہ سوچدا توجہ کرے آجے موسیٰ فرماتے نے حاجے میں دل وچ پہ سوچدا بابا پھر نگاہ اٹھا کے میرے وال ویکھ کے کہنے لگا نبی اللہ کی ہو گیا جڑا رب تہانوں میرے کول بھیج سکدا تہاڈا نام نہیں دس سکدا تو ہاڈا نام نہیں دس سکتا اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں پھر چوپ تھوڑی دیر گزری تے موسیٰ فرماتے نے میں سجے کھبے چڑھ دے لیندے دھاڑ رتن بار میں ویکھیا ایتھے آبادی کوئی نہیں پنڈ کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں کوئی علاقہ کوئی نہیں اے بابا میں نے سواری کتھوں لیا کے دے گا دور دراز تک تے میں کو سواری نظر ہی نہیں آ رہی موسیٰ فرماتے نے میں پیا دل وچ سوچدا بابا پھر نگاہ چوک کے میرے ول ویکھ کے کہنے لگا نبی اللہ کی ہو گیا جے پنڈ کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں تانوں تے سواری چاہیے ہے نا میں جتھوں مرضی لیا کے دیواں تانوں تے سواری چاہیے میں جتھوں مرضی لیا کے دیواں اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں حیران ہو گیا اے بابا تے میرے دل وچ پیا جاتیاں ماردا ہے اے بابا تے میرے دل وچ پیا جاتیاں ماردا ہے لے چلا سخی سلطان باہود دربار تے ایک کیڑی اکھ کہ جیڑی اکھ بیٹھی فرش تے ہوندی ویکھدی رب دے عرش تے ہوندی ہے بیٹھی سامنے ہوندی تے ویکھدی دلاں چ ہوندی ہے بولو ہی نہیں سبحان اللہ عارفہ دے سلطان نے ایسے اکھ دا ذکر فرما کے کہندے نے چشم چراواں اے دلاں دے دیدے پھر کیوں بالن دیوے عشق جنوں دی اے ہڈی رچیا
تے بنا شرابوں جیوے ہوں طالب دین اے مطلوب حیاتی اے دے ڈٹھیاں باز نہ جیوے ہوں میں قربان اتنا تھی باہوں اے قبر جنا دی جیوے اور دلہ چ بھی نہیں ویکھ دے پھر وہ قبراں وچ بھی جوندے ہی ہوندے نے المختصر نوجوانوں موسیٰ فرماتے ہیں کہ میں حیران اے بابا تے میرے دل میں بھی اجاتیاں مارتا ہے ایڈا بڑا ولی ایڈا صاحب بصیرت میرے نبی نے اس وجہ تو فرمایا سی اتقوا فراست المؤمن فإنه ينظر بنور اللہ مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ دے او رب دے نور نال ویکھدا جے اللہ والیاں دی بارگاہ چ بیٹھو تو ذرا سنبھل کے بیٹھو انہاں دی اکھاں دے وچ انہاں دی بظاہری اپنا نور نہیں ہوندا وبصرہ الذی یبصر بہ والا نور ہوندا جڑا رب دی خشیت دا نور انہاں دی اکھاں چ ہوندا ہے گرامی قدر حضرات اللہ نے ارشاد فرمایا کہ میں نور انہاں دی اکھاں دے وچ انہاں دے قدماں چ انہاں دی ہتھاں دے وچ انہاں دے اندر سرایت کر جاندا ہے خشیت الہی دا نور میاں صاحب رحمت اللہ علیہ سے وجہ تو فرماندے نے جے رب دل دیاں جے رب دل دیاں اے اکھیاں دے اے چانن لاوے نوروں اے ولیاں نو ہر شے نظری آوے اے ولیاں نو ہر شے نظری آوے اے کیا نیڑے کیا دور ولی دی شان سن لئی جے ہن آؤ میں تانوں دساں بابے نو شان ملی کیویں گرامی قدر حضرت بھائی راشد سلطانی صاحب بھائی میرے بڑے پیارے دوست نے اللہ کریم انہوں نے عزت والی زندگی عطا فرمائے گرامی قدر حضرات اللہ دے نبی فرما دینے تھوڑی دیر میں بیٹھا تے بابا اٹھ کے کھڑا ہو گیا تے بابا کہنے لگا نبی اللہ سواری آ جاوے موسیٰ فرما دینے جی آ جاوے اس بابے نے موسیٰ فرما دینے ایک وری بابا میرے ول ویکھیا تے ایک وری بابے نے انج کر کے آسمان ول ویکھیا موسیٰ فرماتے نے فضا دے وچ ایک بدل دا ٹکڑا پیا اڑدا جاوے اس بابے نے انج کر کے بدل دے ٹکڑے ول ویکھیا موسیٰ فرماتے نے کہ اس بابے نے ہور کچھ نہیں کیتا بس انج کر کے انگلی دا اشارہ کیتا بابا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین تے آ جا اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں کہراں رہ گیا وہ بدل دا ٹکڑا زمین تے آگے گھوڑا بن گیا اللہ دے نبی موسیٰ فرما دے نے میں حیران صحابے نے ہاتھ جوڑ لگن لگا نبی اللہ سواری آ گئی ہے بیٹھ جاؤ اللہ دے نبی موسیٰ فرما دے نے میں نو بینا کی بھول گیا اللہ دے نبی موسیٰ صحابے نو پکڑ کے کہنے لگے بابا میں وقت نبی ہوں تم وقت ولی دس کنیاں کے عبادتاں کر لیاں دس کنے کا سجدے کر لینی دس کنیاں کا تسبیحاں پڑھ کے رب نو راضی کر لے آئی آسمان تو بدنا دے ٹکڑے زمین تے بلا لینے اس بابے نے ہاتھ جوڑ لے کہنے لگا نبی اللہ کتھے تسی اللہ دے کلیم ہو کتھے میں تواڈا امتی آؤں بے سونے آؤں میرا کوئی کمال نہیں نہ میرے سجدیاں دا کمال ہے نہ میری راتاں دے جگراتیاں دا کمال ہے نہ ہو میری نمازاں دا کمال ہے اللہ دے نبی موسیٰ فرمان لگے دس بابا شانہ کتھوں لے کے آیا ہے اس بابے نے ہاتھ جوڑ کے آکھیا کہ سونے آؤں میرا کوئی کمال نہیں بے سونے جدو میں جوان ہویا میری وڈیری ماں بیمار ہو گئی بس میں ماں دی خدمت کردار
نے سونے بس میں اپنی ماں دی خدمت کردا رہا بس میں اپنی ماں دی خدمت ہی کردا رہا سونے اللہ دے نبی موسیٰ فرمان لگے بابا پھر بھی انہی اشانہ لے کے آیا ہے دس تیری ماں نے تیرے تے کیویں دا کرم کیتا ہے عرض کر دے نبی اللہ تینوں کی دساں عرض کر دے سونیا جدوں میری ماں دا یا اخری ویلا آیا میری ماں نے مینوں آواز ماری ماں کہن لگی پترا ذرا نیڑے آ جاؤ آجا میرے سینے تے لیٹ جاؤ میں اپنی ماں دے سینے تے سر رکھ لیا عرض کر دے سونیا میری ماں نے آسمان ول ویکھیا میری ماں آسمان والوے کے کہنے لگی ربا میرا پتر ساری زندگی میری خدمتاں کردا رہا ہے ربا جو منگدی رہی میرا پتر مینوں دیندا رہا ہے جو کہندی رہی کردا رہا ہے جو منگدی رہی میرا پتر مینوں دیندا رہا ہے میری ماں نے آکھیا یا اللہ میرے باج کسے ماما والی دعا نہیں دینی یا اللہ میں جاندی وری کوئی دعا دینی یا اللہ جی میں 20 سال میری مندا رہا ہے جدوں میں ٹر جاواں تو ایدیاں مندا رہی اے میری مندا رہا تو ایدیاں مندا رہی اللہ دے نبی موسیٰ فرماندے نے اس بابے نے ہاتھ جوڑ کے رو کے عرض کیتی سونیا میری ماں نے اننے الفاظ آکھے ربا اے میری مندا رہا میرے بعد کسے ماں والی دعا نہیں دینی نوجوانوں یقین کرے آج ہر کسے نے ٹور جانا پر یاد رکھے آج دعا کرے کرو کسے دا جلدی ماں دا سایہ نہ سر تو اترے نانا میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے باپ مرے تے سر ننگایو دا ویر مرن بیڑا بیلا ماواں باج محمد بخشا مک جاندا ماواں باج محمد بخشا مک جاندا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ گرامی قدر حضرات موسیٰ فرماندے نے اس بابے نے انہا آکھیا نبی اللہ میری ماں نے انہا آکھیا تو میری ماں دی روح پرواز کر گئے میری ماں دی روح پرواز کر گئے گرامی قدر حضرات موسیٰ فرماندے نے اس بابے نے انہا آکھیا موسیٰ فرماندے نے میں نے تو سواری تے بیٹھنا ہی بھول گیا اللہ دے نبی موسیٰ فرماندے نے جدو سواری تے بیٹھ کے میں کوہ طور تے گیا میں جا کے عرض کی دی اللہ او وقت ولی ہے میں وقت نبی ہوں انہوں انہی عظمتاں تے شانہ عطا کی دیانی آسمان تو بدلا دے ٹکڑے زمین تے بلا لے دے اللہ نے فرمایا موسیٰ تسی ایسے گل تو پریشان ہو انہیں آسمان تو بدل دے ٹکڑا زمین تے بلایا ہے اللہ فرمایا موسیٰ مینوں اپنی عزت و جلال دی قسم ہے جے کدے بابا ہاتھی اٹھا کے کہندا ربا آسمان زمین تے اتار دے میں گل اے وی او دی من لینی سی کیونکہ میں او دے ول نہیں ویکھدا میں تے ماں دی دعاواں پیا ویکھدا میں او دے ول تے ویکھدا ہی نہیں میں تے ماں دی دعائی ویکھی جانا خلاصہ کلام تو ہنو عرض کراں بنی اسرائیلیاں دا پتر کرے ماں دی خدمت بن جاوے زمانے دا ولی تو میرے نبی دا کوئی امتی کرے ماں دی خدمت کہ ولایت دروازے رب نے تے آج بھی نہیں بند کیتے کوئی ہووے تو صحیح ماں باپ دا ادب و احترام کرنے والا نوجوانوں آخری حدیث سنو تو اس تو بعد اجازت ماں دی عظمت پوچھنی تو پوچھو میرے نبی دے کو توجہ ہے سارے ہاں دی بھائی تھکے تو نہیں
میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی عمر مبارک جدو 6 یا 6.5 سال دی ہوئی نا تو پروفیسر ڈاکٹر طاہا مصری نے لکھیا کہ اس وقت میرے نبی گلی دے وچوں گھر آئے تو ویکھیا ماں نظر نہیں آ رہے. سرکار دا دل انور پریشان ہونا شروع ہو گیا تے اللہ نے الہام فرمایا وہ سونے ماں اندر پہ کے پہ روندی جے. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم ہن آئے نا تو یقین کریا جو او دور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا بڑا ڈاڈا دور سی. سرکار نے آ کے ماں دے گلے چ باواں پائیاں تے متھا چوم کے عرض کردے نے اماں جی تہانوں لگدا میں چھوٹا تے یتیم ہاں تسی مینوں حکم ارشاد فرماؤ میں آسمان دے ستارے توڑ کے تہاڈی گودی چ رکھ دیواں. میں دنیا دی نگاہ میں چھوٹا رب دی نگاہ چ میرے نالوں وڈا ہی کوئی نہیں. گرامی قدر حضرات عرض کردے نے اماں جی نالے چپ کر جو میں تو دنیا دی روندیاں ماما چپ کران آیا تو میری ماں ہو کے کیوں روویں. ماشاءاللہ میرے بھائی نعت خان ماشاءاللہ بہت اعلیٰ نعت خان نے اللہ کریم انہوں عزت و علی زندگی عطا فرمائے نطق کی مزید برکت عطا فرمائے. چاند علی قادری صاحب گرامی قدر حضرات میرے نبی نے آکھا میں تو روندیاں دنیا دی عورتاں چپ کران آیا تو میری ماں ہو کے کیوں روویں. سیدہ آمینہ فرمان لگیاں سونے مینوں کوئی غم نہیں. عرض کیتی اماں جی روندے کیوں. سیدہ آمینہ فرمان لگیاں وے سونے اج مینوں تیرے باپ عبداللہ دی یاد آئی ہے. اج میرا دل کردا کاش کہ میں عبداللہ زندہ ہووے. اج تیرا بچپن ویکھ کے بڑا خوش ہوندا ہووے. سیدہ آمینہ سونے نو چم کے فرما دیا نے پترا میں رونی ہوں میرا پتر جمدے یتیم ہے. میرے نبی نے ماں دے گلے تے باواں پا لیاں. عرض کردے اماں رونا تو اگر مینوں حکم دے میں آسمان دے ستارے توڑ کے تیری گودی چ رکھ دیواں. اے دنیا دی نگاہ وچ چھوٹا رب دی نگاہ چ میرے نالوں وڈا ہی کوئی نہیں. عرض کیتی اماں جی چپ کر جاواں. سیدہ آمینہ فرمان لگی سونے اج میرا دل کردا ہے اج میں تینوں عبداللہ دی قبر تے لے کے جاواں تے تینوں کھڑیا کر کے آکھاں وے عبداللہ مینوں کلیاں چھڈ کے آ گئے سو. آ ویکھو اللہ نے بھی مینوں کلیاں نہیں جران دتا. میرے گلشن چ کے پھل محمد لکھے آئی ہاں. میرے نبی اپنی ماں دی گودی چ روندے آئے اترے آ کے دادا جی دی گودی چ بیٹھ گئے. دادا عبد المطلب دی داڑھی چ ہاتھ پھیرے آؤ. میرے نبی رو کے فرماندے نے دادا جی میں کدے کچھ منگیا تے نہیں. دادے جی جان بھی پوتے اندر ہے. دادا جی فرمان لگے سونے تو کدے کچھ منگ کے مانگتا صحیح میں ساری کائنات تیری زلفاں تو وار دیواں. بس سونے تو کدے کچھ منگ کے ویکھتا صحیح. نوجوانوں اجازت لئی ابو دی قبر تے 1 مہینہ میرے نبی نے قیام فرمایا مدینے. 1 مہینے تو بعد جب واپس آ رہے سنو جوانی دے وچ ماں ٹر جاوے تے برداشت نہیں ہوندی. بڑھاپے تے ماں ٹر جاوے برداشت نہیں ہوندی. میرے نبی دی عمر 6 سال دی ہے. میرا نبی دا بچپن پیدا ہون تو پہلے باپ دا سایہ تے ہن 6 سال دی عمر ہے تے مقام ابوا تے آ کے سیدہ آمینہ نو بار بار غشی دے دورے آ رہے. میرے نبی دی گود وچ ماں دا سہرے تے میرے نبی ماں دے سر دے وچ ہاتھ پہ مار دینے نالے کہندے نے اماں اٹھ تیرا یتیم محمد پہ روندا ہے. اذان ہو رہی ہے تمام احباب اذان سماعت کریں. امام جلال الدین سیوطی اور اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ اب لکھ دینے کہ اس ویلے میرے نبی نو روندے ہیں ویکھ کے آسمان دے فرشتے تے ملائکہ تے حورا سارے رو پئے. ایسا منظر سی نبی کریم صلی اللہ علیہ وسلم تے کہ دنیا کائنات دے وچ سب تو لاڈلی ذات میرے مصطفیٰ تھی. اج ایسا عظیم امتحان میرے نبی تے آ گیا. اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ فرماندے نے اللہ اللہ ہوا بچے پانے کی خبر. اللہ اللہ ہوا بچے پانے کی خبر اس خدا باقی صورت پلا سلام. جمعہ دا دھیاڑا جو میرے نبی تے درود پڑھ لیا مصطفیٰ جان رحم پلا سلام. شمع بز
قدر حضرات توجہ کرے آج آخری جملے نے میرا نبی دا باپ پیدا ہون تو پہلے ٹر گیا ماں دے بچھوڑے دا ویلا آ گیا ام ایمن میرے نبی دی رضائی والدہ نال سن سیدہ آمینہ نو غشی دا دورے آرب بے ہوشی دی حالت ام ایمن فرما دیا نے کہ میں حالت ہوئے کہ سرکار دی میں بھی رون لگ گئی ام ایمن فرما دیا نے اچانک سیدہ آمینہ نے اپنی آنکھاں کھولیاں تے میں کہ میرے نبی نو فرما دیا میں سونے تینو حلیمہ بھی لوریاں دیتیاں نے تینو شیمہ بھی لوریاں دیتیاں نے تینو ام ایمن بھی لوریاں دینیاں نے آجا جانتی میری ماں کلو لوری لے لے ام ایمن فرما دینا سیدہ نو میرے نبی نے اٹھا لے آؤ میرے نبی نو میں سیدہ آمینہ نے اٹھا کے گودی جے بٹھایا کدے متھا چمدیاں نے کدے رخسار چمدیاں نے چمدیاں جدو یا آخری ویلا آیا رو کے فرما دیا نے ام ایمن ڈن چلی ہر نوی چیز نے پرانے آیا جانا ہے جڑا بن گئے انہیں ٹوٹ جانا ہے ہر کسی نے فنا آیا جانا ہے میں آمینہ مر کے بھی جوندی رہنا ہے ام ایمن عرض کر دیا لجپالا تسی کی میں زندہ رہو گیا سیدہ آمینہ میرے نبی کو اشارہ کر دیا نے فرما دیا نے بولی تو ہارا ایڈا پاک پتر جم کے چلیاں جدو تک میرے سونے دا ذکر ہوندا رہے گا میں آمینہ مر کے بھی جیوندی رہواں گی جملہ ایک سنا دیواں تہانوں جی میں سیدہ آمینہ نے آکھے نہ صرف کہ جب میرے پتر دا ذکر ہوندا رہے گا میں آمینہ مر کے بھی جیوندی رہواں گی ایمانداری نال میرا یقین ہے کہ جدوں تک سرکار دی محفل کراوندے رہن گے انہاں دی قبر دے وچ اما جنت وچ موجاں کردی رہے گی ہاں ہاں سونے دے ذکر دے وچ ایسا ہی خزانہ چھپے ہے توجہ سیدہ آمینہ دا وصال ہویا میرے نبی اپنے ہتھاں دے نال قبر تے پتھر پر رکھ دے ام ایمن فرما دی نے قبر تیار ہوئی تے میں سونے نو اونٹنی تے بٹھا کے ہن مکے ول لے کے جا رہی او آخری بات سنو ام ایمن فرما دی نے جدوں سونے نو میں اونٹنی تے بٹھا کے مکے ول لے کے جا رہی سونا مڑ مڑ ماں دی قبر ول ویکھدا ہے میرے نبی مڑ مڑ ماں دی قبر ول ویکھدے ہیں نالے رو کے کہندے نے اماں اجے بچپن چ ابو بھی چھڈ گئے نی اماں بچپن کے مینوں بھی چھڈ گئی ہے نی اماں تیرا پتر کلا رہ گئی نوجوانوں ایسی میرے رب دی قدرت دی دلیل بنی میرے نبی نے ساری زندگی اپنے ماپیاں دے بغیر گزارے نوجوانوں میرے نبی ساری زندگی ماں باپ تو بغیر گزاری جدو کسے دے ماں پے کسے نال پیار کر دیں میرے نبی نو اپنے ماں پیاں دی بڑی یاد آندی ہے ایک دیاڑے سیدہ عائشہ فرماندیاں نے حج کرن واسطے میرے نبی مدینے تو مکے ول جا رہے ہیں ایک مقام تے آ کے میرے نبی نے فرمایا صحابہ تسی اگے اگے چلو میں تے عائشہ پیچھے پہ اوندے سیدہ عائشہ فرماندیاں میں نبی دے نال جا رہی ایک مقام تے آ کے میرے نبی نے فرمایا عائشہ اونٹنی دی نقیل پکڑ کے کھجور دی چھاویں بیٹھ جاؤ نی عائشہ میرے پیچھے نہ آئی سیدہ عائشہ فرماندیاں نے تھوڑی دیر تو بعد میرے نبی ایک پہاڑی تے چڑھ دے جا رہے میرے نبی پہاڑی تے چڑھ دے جا رہے پہاڑی دی چوٹی جو جاؤں کہ میرے نبی نے اپنے گھٹنے زمین تے لگا دیتے میرے نبی انج رہے جی میں بچہ ماں تو بھی چھڑ کے روندا ہے میرے نبی کہندے نے اماں اٹھ تیرا محمد آیا نی اماں اٹھ تیرا محمد آیا سیدہ عائشہ فرماندی نے میرے نبی اس درد دے نال رہے میرا دل کیتا میں دوڑ کے جاواں جا کے سونے نو سینے لا کے عرض کراں کملی والے آؤ انج کیوں پہ روندے ہو سیدہ عائشہ فرماندی نے تھوڑی دیر تو بعد میرے نبی ہسدیاں واپس آ رہے سیدہ نے ہاتھ جوڑ لے کر دیا نے عرض کر دیا نے کملی والے آؤ کدے انج روندے ہو کدے انج ہسدے ہو عرض کر دیا نے سونے وجہ کی ہے میرے نبی نے فرمایا عائشہ
تینوں نہیں پتا اج میں ماں دی قبر تے حاضری دے کے آیا ہاں اج میں اپنی ماں دی قبر تے گیا ہاں میں جا کے عرض کیتی یا اللہ اج میں اپنی ماں تو بڑا اداس ہاں اج میرا دل کردا میں اپنی ماں نو مایا کھاؤں اج میرا دل کردا میری ماں مینوں پتر کہہ کے سینے لا لے نوجوانوں میرے نبی نے خورے کیویں دی درد بھری دعا کیتی میرے نبی فرماندے نے عائشہ اللہ نے میری ماں نو زندگی عطا کیتی میری ماں قبر چوں زندہ ہو کے باہر آئی اج میں اپنی ماں نو مل کے آیا ہاں گلاں کر کے آیا ہاں کلمہ پڑھا کے آیا یہ قدر حضرات اس حدیث سے بڑی بحث کی جا سکتی ہے کلمہ میرے نبی نے اس وجہ تو پڑھایا ماں پہلے تو ہے ہی مومنہ سی آمنہ دا معنی ایمان والی ہوندا ہے کلمہ اس وجہ تو پڑھایا پہلے ملت ابراہیمی تھی سی ہن کلمہ میرا پڑھ کے میری امت شامل ہو جائے نوجوانوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم بھی ماں تو اداس ہون تے ماں نو زندہ کرا کے تے مل کے آندے نے اور جوانوں پتہ چل گیا جے نبیوں دا امام اداس ہو سکتا ماں دی وجہ تو ساڈے میرے ورگے تے کی حال ہویا ہوئے گا نوجوانوں اللہ کریم علی بھائی پوری ٹیم ساڈے ساریاں دی سانجی اما جان نے اللہ کریم ان اما جان دی درجات نو بلندیاں عطا فرمائے انہاں دی قبر و حشر دی ساری منزل آسان فرما کے انہاں دے درجات نو مزید بلندیاں عطا فرمائے اللہ کریم بخشش و مغفرت فرما کے جتنے بھی احباب انہاں دے دنیا فانی تو پردہ فرما کے تمام دی بخشش فرمائے جتنے بھی احباب آئے ہو اللہ کریم سارے دے رشتہ داراں دی بخشش فرما کے درجات نو بلندیاں عطا فرمائے وما علینا الا البلاغ سبحان اللہ حضرات ذی وقار بہت ہی نورانی وجدانی ایمان